اچھا گندلنا تے سرمی تے اے چھاں اے مربع ہی بیا میں ہن پاساں انبے دا موسم گاجرے آوے نا سی مربع اچھا بیا میں پاتی کھنا انبے دا مربع اچھا جی بیا سیبیں دا 4 مربع تے میں پاتی کھنا ہاں بس سمجھ آ گئی ہن سمجھ آ گئی ہے میں السلام علیکم میری پیاری سی یوٹیوب فیملی، کیسے امید کرتی ہوں ٹھیک ہوں گے آپ کے دوست سے بھی بالکل ٹھیک ٹھاک ہے۔ میرا چینل تو چنگا لگے تو لائک کرے سو، سبسکرائب کرے سو، گھنٹی دے بٹن کو دبے سو تو چنگے چنگے کمنٹ کرے سو ہوئے تے ہاسپٹل وچ وین کے تن لاگو دی ویڈیو شیئر کرے سا، کوشش کرے سا چھوٹا بیبی بھی تو لکھے سا سارے یہ پیٹرول مک تے اسائی تو پیٹرول پوائے ہن اس اکثر بنا دے پائے پمپ تو اپنی گڈی دے وچ دیکھ سکدے وے ساری گڈی دا تو سارے کو پتہ تے یہ سارے مطلب شہر دا تھوڑا ایک میں نے کہا تو بلونگ یہ جگہ جی تو دے پے یہ سارے شہر کا یہ ہاسپٹل یہ ان کا مین دروازہ ہے یہ سارے شہر کا ہاسپٹل۔ اب ہم واپس جا رہے ہیں، چھوٹے بیبی کو ہم نے دیکھ لیا ماشاءاللہ بہت پیارا تھا، ہم نے ویڈیو نہیں بنائی کیونکہ ان کا پہلا تھا، اچھا نہیں لگ رہا تھا جی میں نے ویڈیو نہیں بنائی، مجھے اچھا نہیں لگ رہا تھا تو ہم واپس جا رہے ہیں۔ یہ دیکھیں یہ ہے سارے کوٹ دو شہر دا حجی سالہ اڈا میں کہ چلو کڈن دا تو شہر دا وزٹ کیا نہیں کرایا تے شہر دا تو وزٹ بھی کرواواں تے نکے کاکے کو دیکھن ونجنا چلو او بھی دیکھ لیا ماشاءاللہ تو میں کیا دسا ماشاءاللہ لمبی زندگی ہو ویسے ماشاءاللہ بہت پیارا ہے، سچی کا بہت پیارا ہے، اللہ نے وقت ہے میں تو نام ہی دے دی میں کہ میں نہیں دے دی کیونکہ لونیاں دا تو آدھا انہیں کہ کہنا ایسا کر نہیں رکا پائے کیا گننے ہاں رموٹ گنو رموٹ ایسا گننے سارا رموٹ گیا تروٹ دیکھ سکتے میرا شور گیا ودے رموٹ کیا ساری ٹی وی دا گیا رموٹ تروٹ تے تو کو پتہ جرا میرا بیٹا بیٹھے تھیا تے وہ بہت پریشان تھی دے تو کا رموٹ کہنا تو کو نیندر بھی کہنی ہے این گلاون رموٹ گنن گیا ودے میرا شور رموٹ یہ دیکھو یہ سارا فلائی اوور بڑھتا پہ سامنے تھوڑا ویڈیو دکھینی ہے یہ سامنے یہ فاٹک یہ سامنے سارا فلائی اوور کا کام جاری ہے سا دیکھ سکتے ہیں جی پورا دکھے دی میں آج فلائی اوور اپنا بڑھتا ہے اپنے شہر کا جی ہاں سامنے تیرے رکھے والے بیرائی بیٹھے ہو سر انہیں دی ویڈیو آج لگی ونجے رکشا بھی اپنے مطلب گھر کی سامنے والی گلی آ چکے ہیں اصا احمد کو پڑھا کے گیا سے گھر تے میں تو میں لگتے احمد کو اگر پتہ لگ گیا تو احمد دروازے سے باہر آ وجنا ہے شکر ہے کہ سترا پنجاب ساکو بھی کمی آ گیا تھوڑا کھلے میں پہ میڈم صاحب آ جان تک لتھے ہی کہہ نہیں رکھے او دیکھ او ہومی کا آ گئی آؤ صحیح آؤ واپس آ گئے چھوٹا بیبی دیکھ ماشاءاللہ بہت پیارا ہے چھوٹا بیبی میں کو اچھا نہیں لگا ان دی ویڈیو پر آنگن تلے تو میں تو کوئی کیا تو میں ویڈیو بھی شیئر کرے تھا اور ایک سارا بیبی بھی اگوا سارا بس اپنا بیبی تو سارا ایک بیبی انہیں سمجھ گنو
یہ چھوٹا بیبی دا ہستا دیکھو ایڈو مطلب میں کو پکڑ گئی نا تے میں ای رستے کنے لگا ونجا اے تا حال ہے احمد دے آئے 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 اوے احمد کی دی ویندا پا احمد کو پکڑو احمد جول گھر دو احمد دے لاوے دے احمد کی نہیں نظر آکڑ کیا نام نے احمد کی نہیں وی احمد یہ سی ہن دیکھو باندھا دیکھو جوان دیکھو صحیح احمد حرکتیں دیکھو احمد بڑا شرارتی بچہ بڑی بہت شرارتی بچہ بڑی یہ کون پرواہ ہی کیا نہیں ماں دی چلو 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 میں کنڈی تے نہ اے بات بھاج ویسے ہاں اے والا واپس لگا احمد کو سچا کے واپس اندر قید کر دیتے احمد کھوڑے روندا کو رس چھوٹا گولو مولو کھڑے ہوئے جے کو اسا گولو مولو آتے ہاسے او جی مما ٹھیک ہے واگو دی میرے بعد شیئر کرنے ہن اسا آگے سے اپنے گھر یوٹیوب فیملی جی جی تے انشاءاللہ بات آندا بھی لوگ تو کو بیا دے سی اسا ہن ویندے پیسے تھوڑا ایک تو کو نوی جہاں تے گھن کے ہاں نوی جگہ ہے میڈم میرے کٹھے آج نوی آئی ودی میڈم کون ہے یہ میڈم میرے کٹھے آج آئی ودی ہے صحیح ہے آ ونجا ونجا دے پے ملک صاحب آندے لیکن یہ آئی ودی میرے کتے فیمس تھی من میرے نال موڑے تے گئی ہمی فیمس پکی تھی پئی ہمی یہ ودی فیمس تھی میرے ہاں کٹھے میں کہ میری ویڈیو کو نہیں دیدا چلو میرے کٹھے ویڈیو بڑوا چا اچھا مطلب کہ میری ویڈیو کو بھی دیکھے این کلا تواڈے کٹھے ویڈیو بڑواونا ہی ہن تسا بڑویندے ہی وے کہن وے نہ بڑویندے اسا تواڈے کٹھے ویلوگ تواڈا بڑے میں پیسے مہربانی کرو چا کوئی پروموشن سارے چینل دی تسا کرو چا تواڈی گزارش تواڈے کنے ہے ساری ہاں ہن ساری گزارش منے دے پے ہاں ہاں میں تواڈے کٹھے ویلوگ بڑے میں نہ پیا اچھا جی تے انشاءاللہ تسا فیمس ہی بس ہن جلد تسا مطلب اسا سب ایویں سمجھ میں دی یہ ویڈیو فار یو تے گئی ہے ہاں فار ایویں سمجھ گئی نا ہاں ہے ہاں بالکل فار یوٹیوب فیملی شکر ہے انہیں لوگ انہیں گھر آئے سے ویلوگ بڑاون تے اساں کے سارے کٹے ایک ویلوگ بڑاو جو تسا تو بہو یوٹیوب پر ہی ہے تے شکر ہے انہیں سدا آکھن من گئی دے ہاں تا جس نے کٹے ویڈیو بڑاونا یا تے ایک پیاری جگہ ہے تے میں کہ چلو اتھا جول کے بڑواؤ تے سب کو اپنا علاقہ گھماؤ پھراؤ ای کل انہیں کٹے اسا اسا کون آگے آئے بہت ودے سے اپنے پیاری جگہ علاقے تے دے وچ گھماون تے پھراون جی ہاں جی تسا ہن اے دسو گھوم دے وے یا پھر دے وے اساں گھومدے بھی سے پھردے بھی سے اچھا ہاں ماشاءاللہ آج سارے کنے موسم ہی میں پیارا پیارا موسم تو بہت پیارا بن چکے بادل دکھ لیندے پیسے میں بادل بھی بادل آئے کھڑن لیکن ایک خاص بادل میرے نال کھڑے ہاں خاص بادل انہیں کٹھے کھڑے تھے انہیں دا مطلب شکریہ تھینک یو انہیں سارے کٹھے ویڈیو بڑھوائیے چا ان چینل کو تسا ہاں میرے چینل دا سبسکرائب کر گھنو میرے چینل کو چینل کو میرے چینل دا نام تے دسو یوٹیوب فیملی کو تسا یوٹیوب فیملی ان چینل دا نام ہے سمیرا ویلیج ولاگ تے جلدی جلدی وان کے میں سبسکرائب دی چھان کر دو ہاں تے فالوور ان اتنا بڑھا دو جو ان دی سوچ ہی کم نہ ہاں کرے میری سوچ کم کیا نہ کرے تو میں پاگل تھی گئی کمنٹ کو اردو وچ کرے سو انگلش دی کہانی کہانی وے ہاں لو یو تھی گیا لو جو تھی گیا گوتی ویڈیو ڈٹھے ہوئے تو ماشاءاللہ کتنی پیاری جگہ تھی ہے انہیں دی مہربانی چلانے والی ویڈیو کو ہاں انہیں دی میں ڈٹھے ہوئے ہونے کیمرہ بھی بند کرنا پایا گیا یہ حال تھی گیا یہ دور آ گئے ویڈیو میں کو دکھنا تو میرے کنے جڑے پیسے کتنے ویڈیو بناون دے یہ کوئی طریقہ میرے پیسے واپس کر میری گل سن میں پیسے ضرور گھندا تھوڑے گھندا باقی میں لوہا جوتیاں ہاں تے یہ جہاں چیزاں میں ضرور گھن گھندا اچھا باقی تسا میں کو دیتن ای بندے میرے کنے 2 کلو لوہا دیتے نے 1 کلو روٹیاں دے سوکھے ٹکڑے دیتے نے باقی یہ ویڈیو بن میں پر میرے خیال میں کوڑ مرے نہیں پیسے گھنڑ دے تو سیدھی گل تو دے دی کیوں ان ای بندے میرے کنے ویڈیو بناون دے کتنے پیسے کتنے کتنے تو کو دساں تھوڑا ایک 2 کلو لوہا تے 1 کلو نہ کشے کنے نقدی پیسے کتنے ای نقدی میرے کنے پیسے کتنے روپیہ 400 500 روپیہ اللہ اکبر 400 400 کتنی کڑے منی کڑے ٹھیک ہے ای بندے ہن میرے کنے 400 کتنے جے دے وچ تو 100 روپے دا ریموٹ گن کے 160 روپے دا یہ میں بچہ مطلب یہ رشوت خور تے والا اچھا انہاں مطلب یہ ہن رشوت خور تے تھی گیا ای بندے میرے کنے خود مان کے دے کہ میں 400 روپے کدے می بندے میرے کنے کدے 400 روپے ویڈیو بنواون دا بالکل میں کدے تے میں غریب بندی کو 500 روپے دیتے ہن میں 500 تے جرا بھرنا ہی بھر چکی ہاں تے تساں ہن میرے چینل کو سبسکرائب بھی ضرور کرنا دیکھنا بھی ضرور ہے تک تے شیئر بھی ضرور کرنا ہے میں اتنی بہت بڑے فیمس یوٹیوب پر والی ویڈیو بنوائی ہے کیا مطلب میں کوئی یہ امید ہی کہے نہیں وڈی امید ہے وڈی امید ہے خیال کرے میرے ویوز اگے کنے نہ گھٹے ونجن 500 دا کوڑ مرے پاوے ایدے وچ میں کو بڑا افسوس تھیندا پے میں کو تو جرا 1 کلو 2 کلو لوہا تے 1 کلو ٹکڑے ٹکر دیتے ہوئے اوے میں کو پتہ ہے باقی میں یوٹیوب فیملی ان دے نال میں گیا ہوئے بازاروں واپس آیا
500 रुपया ही मैं को दिते 400 ਦਾ ਪੈਟਰੋਲ ਪਾਇਆ ਮੈਂ ਜਿਹਦੇ ਵਿੱਚੋਂ 150 ਦਾ ਹੀ ਮੇਰੇ ਕੋਲ ਰਿਮੋਟ ਗਿਣ ਕਿਤੇ ਵੇ मैं तो रिमोट गिदे मी चलो अच्छा ठीक है वाल भी तू मेरे कने पैसे क्यों गिदे नहीं तू तो आदमी मेरा यूट्यूब पर बरसा अल्लाह मैं को इतनी देसी ते वाल मैं कहीं कने पैसे कना गिनसा तू पहले पहले पैसे मेरे कने गिदी खणे वाला इतना पैसे आसन ना मैं ढंग हां और राजू ऐसा मैं कहीं कने रुपया ना पीछे कना के हाली भूखा ही में हाली तो मैं भूखा अभी मैं लोगों को रोटी मांगते खाना सही धोपते मेरा घर है अच्छा बिया समझ जाइए बिया गरीब बंदा ही मी सारे छाते घर बढ़िया खड़े हमारे घर छात है तेरी कोठी बंगले सारे एक हाँ, झोपड़ी फकीरें सारी वाली कोठी बंगले तो डिटे होसन यूट्यूब फैमिली कोठी बंगले सारे तो डिटे सामने वाली कोठी पीछे दी खड़ी वही मैडम दी है बस ओ सामने वाली भी मैं दी वे ओ सामने वाली भी मैं दी वे क्योंकि समझ आ जाओ सामने वाली मेरे हैं 4 मुरब्बे अच्छा बस असा उन्हें दे चराने केरे 4 मुरब्बे 4 मुरब्बे ना ना गिन वो भूखा लूसिया तेरी 4 मुरब्बे हमने तो मेरे कने तू 400 रुपया वीडियो बनाउण दा गिने आ पागल 4 मुरब्बे एक मेरा मुरब्बा ही भी अच्छा गंदलना ते शर्मी ते ए छा ए मुरब्बा ही बिया मैं हुन पासा अंबे दा मौसम गाजरे ना मुरब्बा अच्छा बिया बिया मैं पाती खाना अंबे ना मुरब्बा अच्छा जी बिया बिया सेबे दा 4 मुरब्बे तो मैं पाती खाना हां बस समझ आ गई हुन समझ आ गई ए मैं के कंगला पानी आए मैं के एक कंगला दे मेरे है 4 मुरब्बे पानी आए कसम में पानी आए लेकिन ये मुरब्बे में दे सका चलो जुल दे पाई में टूट दे जुल मैं जरना ए मुरब्बे में दे सका कहीं को कहना मैं कि ई बंदे दी अगर इन 4 मुरब्बे दे मेरे कने 400 रुपया वीडियो दा गिदे ई किवें गिदे ए तवा तवे समझ बहु सखी होना चाहिए ते बाद पता लगे जेरे मुरब्बे इंदे हैं ओ तो को दस देते ने मैं हमरा ना दसवा तो यूट्यूब सारे फैमिली 4 मुरब्बे पा चुके अमीर बंदा ही ते लेकिन जी हां जेरे मुरब्बे आंता ही ने ई बात ना करदा ठीक है ई टाइम यूट्यूब फैमिली ई मेरी चैनल दी कितने प्रमोशन तुम्हारे सामने है मैं बंदे को स्पेशल मिलना है बहुत दूर चो मैं को तकरीबन 2 डे आने लग गए ते 2 एक डे वेने लग सी क्योंकि आने बहुत मंजर लगे वेने में जल्दी वैसा ई खुशी दे विच क्योंकि तै बंदे मेरी चैनल दी प्रमोशन कीती है ई बंदा नाल मिल के मेरे को बहुत चंगा लगे बंदा बहुत अच्छा इन नाल आए करो वीडियो बनवाई करो ये चैनल प्रमोशन फ्री गिंदे 200 होवे 300 होवे गेन गिंदे प्रमोशन हां लोहा भी गेन गिंदे सुका टुकर भी गेन गिंदे अगर ले लूं दा पुराना जूते शुते में तो भी गेन गिंदे ते ए बहुत मतलब अच्छा यूट्यूब पर मैं दी बहुत तारीफ करन दी पिया इन नाल मिल के मेरे को बहुत ज्यादा चंगा लगे ते ई गल सो दे दो से क्लोज में बहुत सही खणी क्योंकि अच्छा बंदा है ना हां मैं कोई नती इतबार है ता बहुत अच्छा बंदा तो सब यार इमे भी लोग बढ़ा सकदे हो जिਵੇਂ मैं बने दिखणिया हां इमे टच करके भी लोग बढ़ा सकदे वे बहुत अच्छा ते बहुत एक निहायत शरीफ बंदा है ते मैं कोई लेकिन ए भी देख दास्ता उना को बहुत अच्छा बंदा है चलेंदा रक्षा है हाँ रक्षा चलेंदा क्या है यार मेहनत दी रोज हाँ रक्षा दे मैं दबते चले ना मेरा घर भी दबते मतलब गरीब माई गलो मैं 400 रुपया गेन की दे ना तो शोदा घिने कहना सच्ची दा मैं को वाक्य लगी कहना गेन शोदा पेट्रोल पवेस ई गलो ई बंदे मेरे कने प्रमोशन दा 400 रुपया की दे मैं जरा 400 की दे पेट्रोल पवेसा ई फैमिली नाल मिल के मेरे को बहुत ज्यादा चंगा लगे हां मेरा तुसा मतलब जितने भी ई कुछ आवना लेवे ता मेरी रिक्वेस्ट है मेरी वीडियो को अगते शेयर करो चैनल को सब्सक्राइब करो इन द मुंह को करो चा चलो सारा मुंह क्या नहीं था जिंदगी रहेगी ता कल वत नवा व्लॉग बड़े सू आज की तेवल अल्लाह हाफिज पाकिस्तान जिंदाबाद।